جی السلام علیکم دوستو، تے کی حال نے سب دوستاں دا؟ حاضر ہاں جناب اج دا پٹ بل تے وی لاگ لے کے جناب۔ کل سپیشلی شعیب بھائی دی کال آئی سی جناب، دبئی ہوندے نے تے راولاکوٹ دے رہنے والے، آزاد کشمیر۔ اوہناں نے کہیا جی ارسلان بھائی، جدوں وی تہاڈی پٹ بل فیمیل نے بچے دتے نا جناب، اک بچہ مینوں لازمی دینا جے۔ تے شعیب بھائی، اک ہور گڈ نیوز آ۔ ایدھر آ پکسی، پکسی، گڈ گرل۔ اوہ اندر وڑ گئی، پانی چ وڑ گئی۔ پکسی، باہر آ۔ کلا بندہ ویڈیو بنانی بڑی اوکھا کم آ۔ اللہ، ساری تھلے چکڑ چ وڑ گئی، بچ گئی اے۔ تے آ جی پکسی، ٹھیک اے۔ تے جیہڑی آ، نو، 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 نو۔ ہن تے ماشاءاللہ بڑی ایکٹو ہو گئی، اگے نالوں تے شروع شروع چ لیاندی سی نا، اداس اداس سیگی۔ ہن ذرا دل لگ گیا ایتھے جانوراں چ ایہدا تے راضی راضی ہو گئی، ہن ایکٹو ہو گئی اگے نالوں۔ تے پکسی دی ڈیٹیل جناب آپاں نوں مل گئی اے، ٹھیک اے۔ ایہہ سرفراز بھائی نے مینوں بھیجی سی، اوہ پکسی آ جیہڑی کہ جدوں میں سرفراز بھائی دا پہلی واری انٹرویو کیتا سی نا، پٹ بل دی پچھان دی جدوں ویڈیو بنائی سی، چھوٹا جیہا اک بچہ اوہناں دے ہتھ دے وچ سیگا۔ ایہہ اوہ پکسی اے، ایہدا نام آ پکسی، PIXY، پکسی۔ ایہہ کن کھڑے کر گئی کاں نوں ویکھ کے۔ تے ایکٹو وی ماشاءاللہ پوری آ۔ پہلی ویڈیو ایہدی ایتھے بنائی سیگی جدوں لیاندی سیگی۔ تے پکسی، ایہہ کدھر؟ پکسی، پتہ نہیں اج ایہنوں ناں دا پتہ لگ گیا تاں خوش ہو گئی۔ پکسی، نو، نو پکسی، سٹ، پکسی۔ تے ایہدی ماں دے کن وی کھڑے سی، ماں وی ایہدی ایسے کلر دی، چاکلیٹ کلر دی سی۔ تے جیہڑا ایہدا باپ آ، اوہ ٹائسن آ، پیلے کلر دا، اوہدے کناں دی کراپنگ ہوئی ہوئی سیگی۔ ایہدا جناب سارا پیڈیگری the record وی آپاں نوں مل گیا پکسی دا، ٹھیک اے۔ تے دوسری گل ایہہ آ کہ ایہدا باپ وی بڑا اچھا تے ماں وی بڑی اچھی اے۔ تے سب توں وڈی جیہڑی خوشی دی گل ایہہ اے کہ جناب اوہناں دے گھر دی بریڈ آ، اپنا ہی بچہ اوہناں دا پکسی۔ میں حیران ہو گیا کہ اس پکسی نوں میں پہلے وی مل چکیا، جدوں ویڈیو بنائی سیگی ایہنوں ہی ہتھ چ پھڑ کے بنائی سیگی کہ پیور پٹ بل اور اپنا جیہڑا ہیگا کراس بریڈ دے وچ کی فرق ہوندا وا۔ ایہہ اوہ بچہ وا، اج نیازی بھائی نے مینوں دسیا صبح جناب۔ میں کہیا دوستاں نال شیئر کریے۔ دوسری گل ایہہ کہ شعیب بھائی نے وی سپیشلی جناب ریکویسٹ کیتی سی، اوہناں نے کہیا جناب مینوں فیمیل تہاڈی بڑی پسند آئی اے تے میں دیکھیا کہ تسی بچیاں واسطے لئی اے، ایہہ جدوں وی بچیاں تے آوے یا بچہ دوے یا، اوہ کہندے سی کہ پریگننٹ لگدی اے۔ ہن ایہنے تھن جیہڑے نے کلیئر کر لئے نے اپنے، ٹھیک اے۔ ددھ سک گیا، تھناں دے وچوں خشک ہو گیا، نہیں تے پہلے جس طرح اوہ آئی سی میرے کول، اودوں ایہدے تھناں چ ددھ وی سیگا، ٹھیک اے۔ تن سوئے ہجے تک ایہہ دے چکی ہیگی اے، جیہدے وچ ایہنے اک دفعہ ست بچے دتے آ لاسٹ دفعہ، تے اوہنوں توں پہلے ایہنے 10-10 بچیاں دا لٹر دتا، ٹھیک اے، ایہنے پکسی نے۔ تے رزلٹ وی پکسی دا بڑا اچھا وا۔ اسی تے لئی تہانوں پتہ کہ گلٹیر دے نال اپنے روکی نال کراس کران واسطے، ایہدے کھڑے کن دیکھ کے لئی آ کہ کناں کھڑیاں چ بچے آندے آ۔ تے انشاءاللہ ولایتی بچے ہور اچھے توں اچھے پیدا ہون گے، مزید جیہڑی ہیگی اے بریڈ بہتر ہوئے گی۔ تے اک اچھا دوستاں نوں شوق ویکھن نوں وی ملے گا تے کرن نوں وی۔ تے ایکٹیویٹی ہن تسی دیکھ لو، پہلے اینی ایکٹو نہیں سی ہیگی جنی ہن گئی دی جاندی اے نا ایتھے، تے ایکٹو ہوندی جاندی اے۔ باقی ایہہ کہ ذرا موسم بہتر ہوندا نا، فیر ایہناں رننگ شننگ وی شروع کراواں گے تے مزید ذرا فٹ وی ہو جان گے تے اچھے ہو جان گے۔ اج دا اپنا وی لاگ جیہڑا سیگا پکسی دے اپر ہی آ، تے ہن میں کوشش کردا کہ تہانوں اینڈ they اتے ایہدیاں چھوٹیاں ہوندیاں تصویراں وی وکھا دیواں، ٹھیک اے۔ جدوں ایہہ چھوٹی سیگی تے کس طرح دی نظر آندی سیگی، تے ایہدا باپ، ایہدی ماں، اوہ وی ساریاں فوٹو شوٹو اپنے کول آ گئیاں نیں، تے اوہ وی میں نال اٹیچ کردا، تے تسی کمنٹس کر کے دسیو جناب کیسی لگی اے۔ تے ایہہ ماں باپ the record ہونا، ایہہ چیزاں ہونیاں، ایہہ چیز شور کردیاں ہوندیاں کہ تہاڈے کول اک اچھا جانور اے، اک پیڈیگری جانور اے، تہانوں جیہدے ماں باپ دا پتہ ہووے، ماں کداں دی، باپ کداں دا، بلڈ لائن دا پتہ ہووے۔ کل نوں اک جے تسی بچے لوگے گے، تہانوں پتہ ہیگا کہ یار ایہدا آہ بیک گراؤنڈ آ، تے امید اے کہ ایہدے بچے وی اس طرح دے آن گے۔ ایہدی ماں دے وی کن کھڑے سیگے، ایہدے بچیاں دے وی کن کھڑے ہون گے۔ جدوں نال گلٹیر اپنا روکی کراس ہو جائے گا تے مزید بہتر بچے آن گے فیر۔ ٹھیک اے دوستو، اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں یاد رکھیو، فیر کمنٹ کر کے دسیو اج دی ویڈیو کیسی لگی اے جی۔ اللہ حافظ۔